رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله. واجب الاحترام دوستو، بزرگوں، محض مخلص موحد ساتھیوں، السلام علیکم. اللہ رب العزت نے جتنے بھی انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دنیا دے اتے مبعوث فرمائے ہیں، انہوں نے اللہ رب العزت نے جو دستور اور منشور دے کے بھیجیا، اور اللہ پاک نے بھی قانون بنا دیتا کہ ہر چھوٹے بڑے انسان دی کامیابی اسے بات نال ہونی جیڑی بات میرا پیغمبر کردہ پہ ہے. تے پیغمبر علیہ الصلاۃ والسلام بھی او آ کے گل کردے ہن جیڑی اللہ پاک دی طرف ہوندی ہے، اللہ دا پیغام آندا ہے. اسے طریقے نال منو ان عوام اور پبلک دے سامنے اس نو بیان کر دیندے ہن. پھر یہ ہوندا ہے، اس واسطے دیکھو پیغمبر دا معنی بھی یہ ہوندا ہے کہ پیغامبر اصل دے اندر کیا دیون والا، پیغام دیون والا. تو اس وجہ انہوں نے آ کے ہر طرح نال پیغام دیتا. تو اللہ پاک نے ہر پیغمبر دی جنہ دے اتے بھی اپنی کتاباں اللہ پاک نے نازل فرمائیاں، اس امت نو اللہ پاک نے سبق کے دیتا کہ بھئی تواڈا اگر کچھ بن سکدا ہے، دوواں جہاناں دی عزت، دوواں جہاناں دی کامیابی، کامرانی، مقام اگر تانوں مل سکدا ہے تو صرف ایک اللہ پاک دی کتاب نال مل سکدا ہے، اس تو علاوہ تانوں مقام نہیں مل سکدا. جب تک تساں انہاں آئیاں ہویاں کتاباں دے اوتے قائم رہسو تو اللہ پاک تانوں عزت بھی دے سی، مقام بھی دے سی. جب تساں انہاں کتاباں دی نافرمانی کرنی شروع کر دیتی تو اس وقت تساں پھر اللہ دے غضب دا اور اللہ دے عذاب دا انتظار کریا. تو اس واسطے دیکھو کہ پچھلے جمعے دے اندر یہ کچھ بیان ہویا ہے کہ اللہ پاک فرمایا ہے کہ اگر یہ لوگ چاہتے ہیں کہ ساڈے اتے اللہ پاک دا رحمت وسے تو انہوں نے فرمایا کہ وَلَوْ أَنَّهُمْ أَقَامُوا التَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ،
ਉਹ ਕਾਇਮ ਕਰਨ ਯਾਨੀ ਪੱਕੇ ਰਵਣ ਉਸ ਨੂੰ ਮੰਨਣ ਅੱਛੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਤੌਰਾਤ ਨੂੰ ਵੀ ਨਾਲ ਇੰਜੀਲ ਨੂੰ ਵੀ ਵਮਾ ਉਨਜ਼ਿਲਾ ਇਲੈਹਿਮ ਮਿਰ ਰੱਬਿਹਿਮ ਤੇ ਉਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਜਿਹੜੀ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਯਾਨੀ ਕਿਆ ਕੁਰਾਨ ਮੁਕੱਦਸ ਉਸ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਉਹ ਲੋਕ ਕੀ ਕਰਨ ਈਮਾਨ ਲਿਆਵਣ ਅਮਲ ਕਰਨ ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਲਾ ਆਕਲੂ ਮਿਨ ਫੌਕਿਹਿਮ व मिन तहत अर्जुलिहिम تو پھر او دا نتیجہ یہ نکل سی اللہ فرماندا ہے کہ میں انہوں نے اتوں ہی دیونا شروع کر دے ساں تے تلوں ہی دیونا شروع کر دے ساں مثلا دیکھو کہ زمین دے اندر ہر چیز لکی پئی ہوندی ہے تو جس ٹائم آسمان دے اتوں اللہ پاک بارش دا نزول فرمائندن تو اس وقت جانوراں واسطے مویشیاں واسطے وہ ایک پٹھے قسم دا گھا قسم دا وہ نکلدا ہے جڑا ماحول چردا چگدا ہے پھل جڑے ہوندے انہاں نوں بھی تازگی مل جاندی ہے تو اس طریقے نال اللہ کریم نے فرمایا میں انہوں اتوں بھی انہاں دے اوتے رحمت دا نزول فرمائے ساں تے تلیوں بھی رحمت دا کے فرمائے ساں مگر ان دی شرط کیا ہے کہ وہ میرے کتاباں نوں کے رکھن قائم رکھن یعنی میری کتاباں نوں مضبوطی نال پکڑن میری کتاب نوں چھوڑن نہیں تاں اللہ پاک نے فرمایا کہ اے مقام اور رفعت اور بلندی انہاں لوگاں نوں مل سکدی ہے پھر اگو اللہ پاک نے فرمایا منہم امت مقتصدہ وکثیر منہم ساء ما یعملون اللہ کریم فرماندا ہے کہ اے میرے پاک پیغمبر ہر آون والے پیغمبر نو جس وقت اساں او کتاب دتی تے امت نو بھی اساں ایو درس دیتا ایو سبق دیتا کہ اس آئی ہوئی کتاب دے خلاف نہ پہ کرے مگر اگلے رکوع دے اندر اللہ پاک نے اپنے محبوب نو فرمایا کہ میرا پیغمبر جو اساں تیرے اوتے نازل فرمایا ہے اس نو منو ان پبلک دے سامنے بیان کرو اگر تساں رئی برابر بھی کوئی شے پیچھا بچا کے رکھی کسے قوم دی مخالفت دی وجہ تو کر کے یا کسے برادری دے معاملے دی وجہ تو کر کے میرے پیغمبر یا ہور کسے دے ڈر تے خوف دی وجہ تو ول میرا پیغمبر اساں این سمجھے ساں جو تساں ساری رسالت دا حق ادا نہیں کیتا جیڑی نبوت اساں تانوں دے کے بھیجی ہے اس دا تساں لوگاں نے حق ادا تو اس واسطے اللہ کریم فرماندا ہے کہ جس قوم دا بھی اگر کچھ بننا ہے تو کس چیز نہ بننا ہے کتاب قرآن مقدس نال اللہ اللہ اس طرح دے پھر او جنہاں لوگاں نوں کتاب دیتی گئی یعنی تورات دیتی گئی انجیل دیتی گئی انہاں نے جڑیاں طرح طرح دیاں بدماشیاں کیتیاں اللہ دے پاک پیغمبر دی سنت دے خلاف کیتا اور اللہ دی آئی ہوئی کتاب دے جنہاں خلاف کیتا تو اللہ پاک نے انہاں چیزاں نو نقل کر کے اپنے پاک پیغمبر دے اوتے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندا ہے کہ انہاں قوماں دے اوتے میرا غضب تاں آیا کہ انہاں نے کس کتاب نو چھوڑ دیتا تورات نو انجیل نو کیونکہ او بھی نازل کردہ کہندیان اللہ پاک دیان جدہ انہاں نے انہاں دی خلاف ورزی کی تھی تو اللہ پاک نے پھر انہاں نو اپنے عذاب دی بھیڑ چڑھا دیتا تاں فرمایا امت محمد الرسول اللہ نو کہ جدن بھی کوئی منو کسے مولوی دی کسے پیر دی جدن بھی اگر منو تاں جدہ او گل کریں دا پیا ہوئے قرآن پاک دی جے اگر قرآن تو ہٹ کے تو اگر کوئی مسئلہ مسائل بیان کرے اس دے اندر ہزاراں شبہات تے شک پیدا ہو سکتا ہے مگر واحد کتاب قرآن پاک کے جو ادھے مسئلے وچ کوئی شک موجود نہیں آ سکتا تو اس واسطے جتنا بھی زور لگاؤ تاں اللہ کریم نے ایک اور مقام دوتے فرمایا کہ والذین یمسکون بالکتاب واقام الصلاۃ اللہ کریم فرماندا ہے کہ میرے پاک پیغمبر جنہاں لوگاں نے مضبوطی نال پکڑیا کتاب نو والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انہاں نماز نو کے کیتا ہے قائم کیتا ہے انا لا نضیع اجر المصلحین اللہ پاک ہی جب بندے دی مزدوری ضائع تے برباد نہیں کریندا اللہ انہاں نو او دے نالوں کئی حصے زیادہ بدلہ عطا فرما دیندا ہے مگر پہلی شرط یہ ہے کہ کیڑی کتاب نو پکڑن کتاب نو کیوں انہاں نو سارا علم جڑا ملنا ہے او کتاب وچوں ملنا ہے اگر کتاب تو ہٹ کے عمل کر سن او پیغمبر دی سنت دے بھی خلاف ہو سی تے اللہ دی مرضی دے بھی خلاف ہو سی تاں آدھنا کہ علم تو بغیر عمل کوئی نہیں تے عمل تو بغیر علم کوئی نہیں جب تک علم نہیں مسئلے دا عمل کر رہے کوئی فائدہ نہیں ہون جس طریقے نال تسا دیکھو حالانکہ رواج اے پذیر ہو گیا آئی کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے جنہ 22 رجب نو وفات ہوئی ہے او دی رات دی تاریکی دے اندر بہ کے انہاں کالیاں نے
کہ کیتا کہ اپنے کھانے پینے شروع کر دیتے کہ وقت دا بادشاہ کیا ہو گیا ہے، وفات پا گیا ہے، مگر ہولوں ہولوں انہوں نے ایسی تحریر چلائی کہ جس دے اندر جڑے مطلب آپ نام نہاد صحابہ دے آدن اسا سپاہی ہیں یا صحابہ نو منن والے ہیں، نام نہاد سنی ہیں، وہ بھی اس رسم دے اندر کیا ہو گئے، شریک ہو گئے۔ وجہ کیا بنی کہ علم کوئی نہیں۔ یہ وجوہات بن دین کہ جدہ علم نہ ہوئے تو لوگ ایک گناہ نو بھی نیکی سمجھ کے کر دے پہ ہوندے۔ شب برات آ گئی ہے جناب 15 شعبان نو، اس نو کیا منایا گیا ہے؟ عید منائیں دن نا، اور 15 شعبان نو آدھے نہیں، حالانکہ شریعت دے اندر عیداں کتنی ہیں؟ صرف 2 ہیں۔ اس رات نو لوگوں نے عبادت کرنا شروع کر دیتی، حالانکہ کسی وقت دے اندر ایک بادشاہ آئی جس نے ایک اپنا تماشا بنایا، لوگوں نے گھڑ گھڑ کے لکھ دیتا کہ بھئی جناب اس رات نو قرآن نازل ہویا ہے، کہ نہ آکھیا جناب اے شب برات، برات دا معنی خلاصی ہوندا ہے، اس دیہاڑ ہر کسی نو بدلے مل دین فلاں فلاں ہوندا ہے، حالانکہ قرآن مقدس دے نزول دے بارے فرمایا کہ اے تا رمضان المبارک دے اندر نزول پہ ہوندا ہے۔ اس دا تو ہن جڑا اس رات نو کھلو کے ایو سمجھ کے عبادت کھلا کریں دا عبادت ہو سی؟ جناب پیغمبر دی شریعت نو ایک مسئلے دا پتہ ہی نہیں، اس عمل کرن والے نو مسئلے دا پتہ ہی نہیں۔ تو اس واسطے میرے بھائیو جب تک قرآن مقدس نو اپنے اگو نہ رکھسو اتنے تک کدے تو علم آ سکدا نہیں۔ علم تاں آسی جدہ اس نو اپنے ہاں دے اندر رکھسو، اس نو مضبوطی دے نال پکڑسو۔ اللہ پاک فرماندا ہے مضبوطی نال پکڑنا تواڈا کام ہے، اور اچھے طریقے دے نال اس دے اس راستے دے اوتے کھڑا کرنا اے میرے اللہ پاک دا کام ہے۔ مگر یہ کہ قرآن پاک نو چھوڑن دی گنجائش کوئی نہیں۔ اس واسطے دیکھو ہن آج دے اس جمعہ دے خطبہ دے اندر اللہ پاک نے کیا موضوع بیان فرمایا، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک۔ اللہ کریم فرماندے ہیں کہ اے میرے رسول بلغ ما انزل الیک من ربک، جیڑا کچھ اساں تائیں محمد الرسول اللہ دے اوتے نازل فرمایا ہے تیرے رب دی طرفوں آیا ہے میرے پاک پیغمبر، تا تساں کیا کرو اس نو اپنی پبلک تک اپڑاؤ۔ کتوں تک اپڑاؤ؟ پبلک تک، یعنی امت دے سامنے میرے پیغمبر بیان فرماؤ۔ پھر اگے فرمایا فَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، تے جے اگر تساں کسے مسئلے نو کسے وجوہات دی وجہ تو اپنے اندر رکھ لیا، یا کسے قوم دی دشمنی دی وجہ تو، قوم دی مخالفت دی وجہ تو میرے پاک پیغمبر اگر تساں مسئلے دے اندر تھوڑی جی لچک بیان چکی تھی تا فما بلغت رسالتا، والسا ایویں اکسائیں میرے پیغمبر جو تساں رسالت دا حق ادا نہیں کیتا۔ اتھائیں ایک چھوٹا جیاں مسئلہ مثال دے نال سمجھا کے پھر اگلی گل سمجھائینے ہیں۔ مثلا اللہ دے پاک پیغمبر رؤوف الرحیم، اللہ دا پیغمبر رؤوف الرحیم ہے کہ نہیں؟ یعنی مطلب کیا ہے؟ سب تو زیادہ جے مہربان بن کے آیا ہے تو اللہ دا پاک پیغمبر محمد الرسول اللہ اپنی امت واسطے بن کے آیا ہے۔ دنیا دے اندر کئی بھلائی ایو جائی کوئی نہیں جیڑی اللہ دے پاک پیغمبر نے اپنی امت دے سامنے بیان نہ کیتی ہوئے، اس مسئلے نو اللہ دے پاک پیغمبر نے اپنے تک لکا کے رکھے ہویا ہوئے کہ اس واسطے جے اگر بندہ کوئی تصور چا کرے کہ اللہ دے پیغمبر نے پردہ پوشی کر دیتی ہے تا ایویں سمجھ لوے اللہ کریم تا اپنے پیغمبر نو آکے فاسدہ بما تؤمر، اے میرے پاک پیغمبر بالکل واضح طور دے اتے جڑی جڑی شریعت نازل ہوندی ہے فاسدہ بما تؤمر، اس نو واضح طور دے اتے بیان کر دیو۔ تے اگوں رہ گیا معاملہ مخالفت آلا تے کسے قوم دے منن تے بھاویں نہ منن آلا، میرا پیغمبر او تواڈا کام کوئی نہیں۔ البتہ جس وقت نگے دے اتے آ کے جڑے نہ منن والے ہوئے تا آرز عن المشرکین، ول انہاں کولو اعراض کرون میرا پیغمبر، ول انہاں دا غم کرن دیتا ہے پیغمبر نو ضرورت کوئی نہیں۔ البتہ جڑی گل بلغ ما انزل الیک من ربک، جداں کوئی بھلائی تے کوئی مسئلہ ایسا نہیں جڑا اللہ کریم نے امت محمد الرسول اللہ دے سامنے نہ رکھا ہوئے، ول جے اگر کوئی
بندہ اج تویزاں دی ہٹی چلائی بیٹھا ہے، تویزاں دی دکان کھولی بیٹھا ہے تے مسئلے بیٹھا دیندا ہوئے جو محمد الرسول اللہ دی شریعت ہے، بندہ اس کولو سوال کرے جداں پیغمبر ساری کائنات واسطے رؤوف الرحیم بن کے آیا ہے، کوئی بھلائی بھی ایسی نہیں، کوئی مسئلہ بھی ایسا نہیں جڑا پیغمبر نے امت تک نہ پڑھایا ہوئے، تے تویزاں لا کیڑا ایڈا اہم مسئلہ ہے جڑا اج دے مولوی نو تا پتہ لگ گیا ہے پر محمد الرسول اللہ دی شریعت نو پتہ کوئی نہیں۔ ہن الزام کہندے ہوتے ویسی پیغمبر تے الزام لگ سی کہ نہ لگ سی؟ اس واسطے اللہ کریم دے پاک پیغمبر محمد الرسول اللہ دی شریعت دے اندر تویز کوئی نہیں، الٹا اللہ دا پاک پیغمبر تا کہ من تعلق تمیمتن فقد اشرکا، جس بندے نے کوئی چیز لٹکا لئیے اس انہیں سمجھ لو جو کہ کر لیا ہے، شرک کر لیا ہے۔ دوے نمبر دوتے اللہ دے پاک پیغمبر فرما دین من اقد فی خیت انا محمد بری منو، جس بندے نے کوئی چھلا پا لیا ہے، بازو دے اندر لٹکا لیا ہے، گل دے اندر پا لیا ہے، من اقد فی خیت انا محمد بری منو، ایو جہاں بندے کولو میں محمد الرسول اللہ بری ہاں، میرا ایو جہاں خبیث بندے دے نال تعلق کوئی نہیں۔ اس واسطے میرے بھائیو اللہ دے پاک پیغمبر نو اللہ فرماندا ہے بلغ ما انزل الیک من ربک، جیڑا کچھ تیرے اوتے نازل کیتا ہے میرا پیغمبر اس نو اپنی پبلک دے سامنے او دی کے فرما دے، تبلیغ فرما دے، بیان فرما دے میرے پیغمبر۔ ول جنا اتنا وڈا اچا کاروبار ہے تویزاں والا، انہاں دے نال بچے بھی ملدے پیان، دکاناں وچ بھی برکتاں پیاؤندیاں، پوتر بھی ملدے پیان، دھیاں بھی ملدیاں پیان، کلہوٹیاں دے اندر دانے بھی نان پہ مک دے، توات اللہ دے رسول کو تئی مسئلے دی خبر کوئی نہیں، مگر آج دے مولوی کو کس طریقے نال ہی مسئلے دی خبر لگ گئی ہے۔ تو معلوم ہوتا ہے کہ اللہ دے پاک پیغمبر دوتے کہہ دیتا ہے، الزام دیتا ہے۔ اچھا اگوں اللہ کریم کے فرماندہ ہے اے میرے پیغمبر واللہ یعصمک من الناس، جے اگر تو انو خطرہ ہوئے، جی اگر ود کے اگر مسئلہ بیان کرائیں تو ول یہودی بھی میرے مخالف ہیں، نصارہ بھی مخالف ہیں، تے مشرکین مکہ بھی میرے قول مخالف ہیں، متاں ساریاں برادریاں چڑھ کے آ جاویں، ساریاں قوماں تے مذہبی جماعتاں میریاں مخالف ہو جاویں۔ اللہ کریم فرماندا ہے میرا پیغمبر او وقت یاد کر جدن تیرے اتے حملہ کوئی کر دیاں، میں انہاں دے چوٹی والے والاں کولوں نپ کے تپرے کر دیندا، مگر تے محمد دے میں اللہ وال کو بھی خیس نہیں آون دیتی۔ جی میں بابا جی رحمت اللہ علیہ بیان بھی کر دے ہوندے آن، یہودیاں نے اللہ دے پاک پیغمبر دی دعوت کی تھی ساڈا جناب آ کے مسئلہ حل کرو، تے اتوں دو بندے انہاں چڑھائے ہوئے آن مکان دی چھت تے کہ جدہ اللہ دے پاک پیغمبر انہیں چھان دے ہوتے آ کے باسے تے انہاں نے اتوں حکم آئی کہ تُسا ان کر آئے پتھر محمد پاک دے ہوتے سٹ دے ہوئے آئے، جڑے ویلے اللہ دے پاک پیغمبر آن دے پیان تو انہیں بیٹھے ہوئی ہیں جو تو اللہ کریم نے جبرائیل امین کو بھیج دیتا ہے کہ یہودی سازش پہ کریں دل، میرا پیغمبر تینوں مارن دیاں کوششاں پہ کریں دل، مگر ساری دنیا نو جے اگر پتہ کوئی نہیں، مگر تیرے یار تا اللہ کریم کو تا اس گل دا پتہ ہے، اس واسطے تھوانو اتھا باون دی گنجائش کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر اتھو چلے گئے، یہودیاں نے آکھیا کہ جناب اجاں تھوڑی تا گل بات بھی کوئی نہیں ہوئی تے تسا اٹھی کے لگے گئے ہو، اسے لئے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ فرماوا لگے جیڑے اتے دو تسا حرامی تیار کیتے ہو یان، جیڑا توڑا منصوب آئی میں اس اپنے اللہ پاک نے دس ریتا اس واسطے میں لگایا توڑے ایو جائے مکر تے فریب کولو میں اللہ محفوظ کر گی دے، اس واسطے اللہ کریم کے فرمایا بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ، لوگوں کو لو تیری حفاظت کرنے والا کون ہے؟ جدہ ابو جہل لمبا بھاد چا کے آندہ پہ ہے، جدہ تو میرا پیغمبر نماز کھلا پڑھ دا ہے، ابو جہل مشرکان دا سردار جڑے ویلے تیروں مارن واسطے آیا ہے، وہ لمبا پچھا جو آیا ہے تے اسے ابو جہل نو لگ گیا تے ہاتھ بھی ون کے ڈنگا کر دیتا ہے، وجہ کیا آئی؟ اللہ کریم فرماندہ ہے جدہ تینوں دائی بھی میرا ہے، اٹھایا بھی تینوں میں آپ ہے، اس واسطے تیری حفاظت دا تقدس کرن والا بھی کون ہے؟
اس واسطے اللہ کریم انہاں مولویاں نو بھی آکھیا، انہاں پیراں نو بھی اللہ کریم آکھیا جڑے حق دا پیغام لے کے ٹردے پیان تے اللہ کریم فرمایا خبردار تنخواہ دا بھی ڈر اپنے ذہن وچ نہ رکھیا ہے، اپنے تڑ تے مکان دا بھی اپنے ذہن وچ خدشہ نہ پائے رکھیا ہے، اپنی قوم تے قبیلے دے رسن دا بھی اپنے ذہن وچ امکان نہ آون دیویا ہے۔ جیڑا کچھ تانوں اللہ دسیا ہے بیان کرنا تہاڈا کم ہے تے عزت دیونا میرے اللہ کریم دا کم ہے۔ ہن دیکھو سب تو پہلا تبلیغ دا دائی حضرت ابراہیم خلیل اللہ ہے کہ نہیں؟ جیلے کہیں بے پیغمبر دا نا آوے نا اسے لکھ کرو علیہ الصلاۃ والسلام، علیہ الصلاۃ والسلام، یعنی کیا مطلب؟ سب تو پہلا دائی اللہ دا پاک پیغمبر ابراہیم خلیل اللہ جداں اس دے اتے او وقت آیا ہے آگ دے وچوں بچائے اس کے نہ بچائے اس بچائے سے نا یا مثال دے طور دے اتے اللہ کریم فرمان دے واللہ یعصمک من الناس، لوگاں کو ڈرن دی میرا پیغمبر ضرورت کوئی نہیں۔ ہن توجہ کریا ہے جڑا اصل تھانوں مسئلہ سناونا چاہندا ہم اج دے موضوع دے اندر اللہ کریم نے ہر پیغمبر دی امت نو آکھیا جے اگر تہاڈا کچھ بن سکدا ہے تاں اللہ دیاں کتاباں نو مضبوطی نال پکڑن نال تہاڈا بن سکدا ہے، اللہ دی بارش تہاڈے اوتے وس سکدی ہے، اللہ دے انعامات جے اگر تہاڈے اوتے آ سکدے تاں اون دی صرف وجوہات یہ کہ جدن بھی پکڑو تا اللہ دی کتاب کو مضبوطی نال پکڑو، اللہ دے ہر کام دی ہر آئی ہوئی نعمت دی عزت تے قدر کرو تاں کہ تسا کامیاب ہو سکتے ہو اللہ کریم دے دربار دے اندر۔ اس واسطے اللہ انہاں یہودیاں تے نصارہ دے بارے دے اندر کے فرمایا قل یا اہل الکتاب، آنکھ میرے پاک پیغمبر، توجہ ہے تھوڑی نا، اللہ کریم فرمایا قل یا اہل الکتاب، آنکھ میرے پاک پیغمبر ان اہل کتاب والیاں نو، اہل کتاب کون ہیں؟ جنہاں نو کتاب دیتی گئی، آنکھ انہاں نو میرا پاک پیغمبر آکھے اللہ کیا کھاں آکھے آنکھ لستم علی شیئن، مینو اللہ ہون دی قسم انہیں لستم علی شیئن، تساں کئی شیوی، لستم علی شیئن تساں کئی شیوی، جیڑے تساں بڑے بڑے فن خان بنے کھڑے ہو، بڑے بڑے پادری تے مولوی بنے کھڑے ہو، میرا اللہ کریم پیادہ لستم علی شیئن، تساں کئی شے بھی کوئی نہیں، سکون کرو، لستم علی شیئن تساں کئی شے بھی کوئی نہیں، آکھے اچھا والا ساں شے کیویں بن سکدے ہیں؟ لستم علی شیئن تساں کئی شے بھی کوئی نہیں، اے جڑی دھونس جمائی کھڑے ہو، میں محمد الرسول اللہ دے اگواں کے کہ جناب ساڑھے وچو انبیاء ہے، ساڑھے ہوتے کتاب آئیاں، مگر مینو اللہ کریم پیادہ قل یا اہل الکتاب، آنکھ میرا پیغمبر ان اہل کتاب نو لستم علی شیئن تساں کئی شے بھی کوئی نہیں، آنکھیں سمت جناب شے کیویں بن سائیں، اللہ کریم دا قرآن دا ہے حتی تقیم التوراۃ والانجیل، جے تونی مضبوطی نال تورات تے انجیل کو نہ پکڑے سو لستم علی شیئن تساں کئی شے کوئی نہیں۔ تو وہ ابتدا سے گل کیتے نا بھی جداں نہیں کئی بندے کو مقام مل دے تو اللہ دی کتاب کو مضبوطی نال پکڑنا نال مل سکتے ہیں۔ جتنے بھی آج مذہب والے تباہ تے برباد ہوئے، جتنے فرقے بنے نا آج، تو وہ دی صرف وجہ یہ ہے کہ انہاں قرآن والا انہاں کو علم کوئی نہیں۔ اچھا والگو اللہ کریم نے کے فرمایا حتی تقیم التوراۃ والانجیل، اتھوں تک اللہ کریم نے بس نہیں کی تھی، اللہ کریم فرماندہ ہے وما انزل الیکم من ربکم، وما انزل الیکم من، اللہ دے پاک پیغمبر ہوتے کیسا نازل ہوئی ہے، کیسے نازل ہوئی ہے؟ قرآن بولو نا یار، جیڑی پچھلی گل اللہ پاک نے فرمائی حتی تقیم التوراۃ والانجیل،
तौरात उतरी हज़रत मूसा पैगंबर ते, इंजील उतरी हज़रत ईसा पैगंबर ते अलैहिमुस्सलातु वस्सलाम। मगर अल्लाह करीम के फरमांदा है उन्हां दो किताबां को भी मन्नो जो मैं अल्लाह दियां इन, उन्हां दे अहकाम भी मन्नो जो मैं अल्लाह करीम नाजिल कीते न। अलबत्ता जिहड़ी अगली गल है मा उनज़िला इलैकुम मिर रब्बिकुम, ते जिहड़ा कुरान मैं अपने मुहम्मद ते नाजिल कीता है जब तक उसको न मने सो तो उन्हें खतरी दे खतरी रासो लस्तुम अला शैइन, तुहाडे पल्ले कख भी कोई नहीं। यानी कि जिस बंदे का भी कुछ बनना है तो किस चीज़ नाल बनना है? अल्लाह दी किताब नाल। अच्छा फिर अगो अल्लाह करीम ने फरमाया, तवज्जो करो इत्थे मसला समझावना है। अल्लाह करीम फरमांदा है कि मा उनज़िला इलैकुम मिर रब्बिकुम, जवाहिरुल कुरान दे अंदर अल्लाह शेखुल कुरान मौलाना गुलामुल्लाह खान लिख देन, ओ अज दे मौलवियो पीरो उलमाए किराम जदन भी आवाज़ नसीहत कर दे बैठे हो वो पब्लिक को, इत्था जो अल्लाह करीम फरमाया है हत्ता तो कीमत तौरात वल इंजील, कि तुहाडा कुछ बनसी तां अल्लाह दियां किताबां नाल बनसी, ते जेड़े वेले तुसां भी अगर वाज बैठे करेंदे हो तां नाल आख्या करो कि लस्तुम अला शैइन हत्ता तुकीमुल कुरान। शेख साहब आदे लस्तुम अला शैइन, तुसां भी काई शै कोई नहीं, हत्ता तुकीमुल कुरान, जे तुनी तुसां पक्के न रसो कुरान ते, इतने तक लसो तो मौला शैयन, तुसां भी काई शै है तेरी खैर। देखिनो कि भी कुरान को जिस भी किनारा कशी की खुदा को तबाह ते बर्बाद तक किया कि नहीं, हिदायत दूते अल्लाह नहीं आवन देता। इस वास्ते अल्लाह करीम ने पीछे फरमाया ए मेरे पाक पैगंबर तुहाडा कम तो सिर्फ उन्ना पब्लिक को मसला बयान करना ही, अगू हुण कुरान को कोई मन्ने ते भावें न मन्ने, इन्नल्लाह ला यहदिल कौमल काफिरीन, अल्लाह काफरां कदे हिदायत जदा होई फारे खड़न वत मेरा पैगंबर तुहानू परेशान होवन दी लोड़, तुहाडा काम सिर्फ यह कि बल्लिग मा उनज़िला इलैका मिर रब्बिक, तुसां कमा हक हो, जिवें कुरान पाक दे बयान करन दी शान है उस तरीके नाल अपना हक अदा कर दो। फिर देखो अल्लाह दे पाक पैगंबर ने हक अदा कीता, अल्लाह दे पैगंबर ने हक अदा कीता, ओदी फिर निशानी क्या है? अल्लाह दे पैगंबर ने जो हक अदा कीता है ओदी फिर निशानी क्या है? अल्लाह किवें खुश होया अपने पाक पैगंबर दे उत्ते? तो जो है थोड़ी जेड़े वेले अल्लाह दे पाक पैगंबर रसूल अनवर सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने कमा हक हो अल्लाह दा बयान फरमा दिता है। अल्लाह पाक दी ज़ात जेड़े वेले खुश होइए, अल्लाह करीम दी रहमत जेड़ी है उस वेले खुशी दे अंदर आइए, तो उस वेले अल्लाह करीम ने अपने पाक पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह नु के फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। ओ लोगो मैं अपने मुहम्मदुर रसूलुल्लाह दे उत्ते अपनी रहमत दा नुज़ूल फरमाना, मैं भी दरूद भेजना ते मेरे फरिश्ते भी दरूद भेजेंदे ते या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। ओ मुसलमानो तुसां भी मेरे मुहम्मदुर रसूलुल्लाह दे उत्ते दरूद भेजो। ओदा मतलब के आई मेरा पाक पैगंबर जो जो आजिज़ी दे अंदर वधदा गया, मेरा पैगंबर जो जो कुरान बयान करन दे अंदर मेरा पैगंबर लगा रहा, अल्लाह करीब इनाम दे अंदर क्या फरमांदा है मेरा पैगंबर मैं भी तेरी सना करे ना, मेरे फरिश्ते भी तेरी सना खानी कर दे ते मैं मुसलमाना को भी आके आए कि ओ मुसलमानों तुहाडी इबादतां तां कबूल हो सन जे तुनी मेरे पैगंबर दी सना खानी ना करे सो। बात समझ आ रही कि नहीं आ रही? सना खानी का जेड़े वेले टाइम आया है उस वेले अगों पब्लिक दे दिल दे अंदर सवाल पैदा होया है कि यारो अगे तो असां सारा कुछ अपनी मर्जी नाल करदे पाए हैं, जिवें जिवें अल्लाह दा पैगंबर आदा गया असां इबादत उवें उवें, मगर पैगंबर दी सना खानी किस तरीके नाल करिए? सना खानी पैगंबर दी यानी मकाम भी अल्लाह ने इतना अता फरमा दिता कि किस तरीके नाल करिए।
تو اس لیے اللہ پاک انہوں خود آکھن لگے کہ اللہم صلی علی محمد، نماز وچ بھی پڑھدا بیٹھا ہے، ہر حال وچ محمد الرسول اللہ دی ذات دے اوتے درود پڑھدا بیٹھا ہے۔ اس واسطے اللہ کریم نے فرمایا کہ لوگو جی میں اپنے محمد الرسول اللہ دے اوتے راضی ہو گیا تو اسی طریقے نال قرآن کو منن والا، اون دے اوتے عمل کرن والا، او دے ایک ایک پیغام تے احکام نو منن والا، جدا میں اون دے اوتے خوش ہونا تو هو الذی یصلی علیکم و ملائکتہ، میں بھی درود بھیجنا تے میرے فرشتے بھی او دے اوتے درود بھیجندے ہیں، جن دے اوتے اللہ خوش ہوندا اون دے اوتے اللہ پاک دے کیا آندن درود آندن۔ اس واسطے اللہ کریم نے فرمایا لستم علی شیء حتی تقیموا التوراۃ والانجیل، اس کتاب تورات نو بھی قابو رکھیا ہے تے انجیل کو بھی تساں کے رکھنا ہے، قابو رکھنا ہے، تے جتھاں قرآن دا مسئلہ بننے اتھاں قرآن کو بھی کے رکھنا ہے۔ ہن اللہ پاک نے دو ترائے وجہ دسیاں انہاں دیاں، توجہ ہے تھوڑی، تھوڑا جا موضوع اوکھا ہے، سپارہ انشاءاللہ 6واں مقدہ پہ 7واں سپارہ اللہ دی توفیق نال آئی شروع کرنا ہے تھوڑا جہا، ٹھیک ہے؟ تساں سارے رل کے اللہ کو دعا کرو جو اللہ پاک کما حق ہو حق بیان کر دے توفیق نصیب فرما، اپنے دین دی اللہ پاک سمجھ بھی عطا فرماوے۔ ایک گل تھانوں میں پہلے ابتدا دسی ونجاں، جس دل وچ ہے نا آکڑ وڈیائی، اللہ دی قسم ہے اس وچ قرآن کدے ٹھہر سکدا نہیں۔ وہ اگو قرآن دسے سی، میں آپ کو گل نہیں کراندا پیا، قرآن اس دل دے اندر جمع ہو سی ٹھہر سی، او دا مسئلہ تا منسی بندہ کہ جس وچ تکبر تے وڈیائی تے غرور، جتھاں حق بات آ گئی ہے، قرآن دا مسئلہ آ گیا ہے، وہ اپنی ذات نو نیو کر دین، اپنی غلطی نو غلطی سمجھ دین، تکبر نہیں کر دے، وڈیائی انہاں دے اندر نہیں آندی۔ اللہ پاک اے جی قوم نو ہدایت ضرور نصیب فرما دیندا رہندا ہے۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے ایک دو گلاں دسیاں کہ میرا پیغمبر تو انہاں یہودیاں تے نصارا کو دس بھئی تواڈے وچ اے خباستاں ہیں پیاں، تواڈی کتاب دے اندر تا اللہ کے کچھ نازل کیتا ہے تے تساں ایتھاں آ کے کچھ شرک پہ کریندے ہو۔ بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ کسی ٹائم تساں یار ڈھیلے بڑے تھی باندھے ہو۔ میں تھانوں اے بھی چھٹی دیتی ہوئی ہے کہ اگر کہیں مسئلے دی سمجھ نہ آندی پئی ہوئے تو او تساں وچ بول سکدے ہو، تساں پوچھ سکدے ہو میرے کولو بے اس آیت نو دوبارہ پڑھو، ادا ترجمہ واچا کرو، اے واقعہ واچا سناؤ، تو میں انشاءاللہ ضرور حاضر ہوں۔ کیونکہ اساں بھی جس ٹائم استاداں کول بیٹھ کے پڑھ دے آسے جڑی گل سمجھ نہ آویا دوبارہ کتاب چاہ کے پہنچ ویندے آسے بھی استاد جی یہ گل سمجھ نہیں آئی۔ تو دوسرا ہی کہ ہے کہ بھی جس ٹائم باہر اندر سارا پروگرام ہوئے نا، تساں سارے ساتھی سارے بھی شریک ہوندے ہو، اس دے اندر تھوڑے وچ ایک بہت بڑی کمی ہے کہ جس ٹائم بندہ چاہتا ہے کہ بھئی سارے بندے تو علامہ صاحب کو سننے والے نہیں ہوندے نا، تے نہ کہ نہ سنے ہویا، ٹھیک ہے نا، اور ہر بندے بھی قرآن سنے ہویا کوئی نہیں ہوندا نا۔ تھوڑے جلسہ کراون دا مطلب بھی یہ ہوندا ہے کہ ہو سکتا ہے کہ ہکا دکا ساری محفل وچ جدوں ہی بندہ اتھاں اللہ دی تعریف کردا ہے، تساں موحداں چونکہ وہ گلاں سنیاں ہوئی ہوندیاں، تساں سر تلے سٹ باندھے ہو۔ ہن تساں اپنے ایمان نال دسو اس دے اوتے کوئی اثر ہو سی؟ جنہاں تساں خود اللہ دی توحید دے اوتے خوش کونے سر تلے سٹی بیٹھے ہو، او قرآن اگر ایک واری پڑھ لوی تاں ثواب ہوندا ہے نا، ہیں جے بار بار پڑھو تو ثواب کوئی نہیں، جتنا پڑھتے جا سو ثواب ہے کہ نہیں۔ تو اس واسطے جدن بھی کوئی معلم یا عالم آوے چنجے کہ تساں گل سنی ہوئی ہے، آخر وہ کردہ تو اللہ دی تعریف پہ ہے یا اللہ دا قرآن سنندا پہ ہے، تو تساں آدھے یار پرانیاں گلاں تے موڑ ان کر کے بیٹھا رہیا، اپنی نحوست بہ کے کھنڈیندے ہو اتھاں مجمع دے وچ بھی۔ تو اس واسطے قرآن کو جتنے وار پڑھو، قرآن کو جتنے وار سناؤ، اتنی عبادت ہے کہ نہیں۔ اس واسطے اس سے عبادت نو ذہن رکھے، اگر تساں قرآن پاک دا ایک واقعہ بھی اگر کہ نہیں 100 دفعہ بھی سن چکے ہو، مگر اے ذہن تے نظریہ رکھ کے بہو بھی میں دوبارہ جو میں سندا پیا نا ثواب دوبارہ پیا ہوندا، مینوں ڈبل ثواب ہوندا پیا۔ اے جڑا سستی دا مظاہرہ ہے نا، اے شیطان دا عمل دا خال ہے، کیونکہ نفس لوامہ جڑا ہے وہ سانو اسے غلط گلاں دے اوتے اکسائندا ہے، ٹھیک ہے۔ ایک نفس وہ ہوندا ہے جڑا اچھائی والے پاسے سبق رہندا ہے، اسے دی گل مننی کرو تے حشاش بشاش ہو کے اللہ پاک دا کلام سنیا کرو۔ کوئی میری گل سمجھ آ گئی کہ نہیں آ گئی؟ اچھا، اللہ کریم فرماندے اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ
ਜਿਹੜੇ ਹਨ ਪਏ ਯਹੂਦੀ ਤੇ ਜਿਹੜੇ ਹਨ ਪਏ ਨਸਾਰਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਸਾਰਾ ਦੇ ਬਾਰੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਲਕਦ ਕਫਰ ਅਲਜ਼ੀਨਾ ਕਾਲੂ ਇਨ ਅੱਲਾਹ ਹੁਵਲ ਮਸੀਹ ਇਬਨ ਮਰੀਮ। ਉਹਨਾਂ ਦਾ ਕੌਲ ਨਕਲ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ को ਪਿਆ ਸੁਣਾਉਂਦਾ ਹੈ, ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਕਿਤਨੇ ਹੱਦ ਦਰਜੇ ਦਾ ਉਹ ਸ਼ਿਰਕ ਕਰਿੰਦੇ ਹਨ ਜੋ ਮੈਂ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਦੇ ਬਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਈਸਾ अलैहि सलाम दे बारे क्या देन इन अल्लाह वल मसीह इब्न मरियम, जेड़ा हज़रत मरियम दा पुत्र हज़रत ईसा अलैहि सलाम वो खुद अल्लाह है, वो खुद क्या है अल्लाह है। यानी हज़रत ईसा अलैहि सलाम को अपना खुदा मनदे आन मेरे पाक पैगंबर। वक़ाल अल मसीह या बनी इसराइल, उस दे अंदर मेरे पाक पैगंबर हज़रत ईसा अलैहि सलाम ने उन्होंने को जवाब दिता कि लोगो मैं इला कोई नहीं, मेरी माँ भी मुश्किल कुशा कोई नहीं, मेरी माँ भी खाना खांदी है, मैं पैगंबर भी खाना खांदा, मगर जेड़ा खुदा है इन्हां सारियां चीज़ां कोलो क्या है पाक है। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया ओ बुदुल्लाह रब्बी व रब्बकुम, तुसां उस दी इबादत करो जेड़ा मेरा भी रब है ते रब्बुकुम तुहाडा भी रब है, मगर मैं तो रब कोई नहीं, मैं इलाह भी कोई नहीं। मगर अल्लाह फरमांदा काफिर खड़िया देन मेरा पैगंबर कि अल्लाह जेड़ा है वो खुद मसीह है, मगर ईसा पैगंबर अपनी ज़बान नाल खड़िया देन कि ओ बुदुल्लाह रब्बी व रब्बकुम, उस एक दी इबादत करो जेड़ा मेरा भी रब है ते नाल तुहाडा भी रब है। फिर अगे अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया अगर तुसां रब दी ज़ात दे अंदर या सिफात दे अंदर ओदे कमालात दे अंदर जे कहीं को शरीक करे सो तो अगली गल भी सुन लो जो मेरा अल्लाह करीम फरमांदा इन्नहु मन युशरिक बिल्लाहि फकद हर्रमल्लाहु अलैहिल जन्ना, व तो अल्लाह करीम ने मुशरिक दे उत्ते जन्नत हराम कर दिता है। जे शिरक करे सो तो अल्लाह पाक ने मुशरिक दे उत्ते जन्नत नूं के कर दिता है हराम कर दिता है। इन्नहु मन युशरिक बिल्लाहि फकद हर्रमल्लाहु अलैहिल जन्ना, अल्लाह करीम ने शिरक करने वाले मुशरिक दे उत्ते जन्नत नूं हराम कर दिता है। दूसरे मकाम दे उत्ते अल्लाह करीम के फरमांदा है हत्ता यलिजल जमल फी सम्मिल खयात, ओ लोगो जिवें सोई दे दुख विच उठ नहीं गुजर सकदा तइवें मुशरिक भी कदे जन्नत च नहीं जा सकदा। जेड़ी दियाड़ सोई दे दुख विच उठ लंघ वने तो उसे दियाड़ समझिया है जो मुशरिक भी बहिश्ते च अपड़ गया है। जे उठ विच सोई विचों नहीं गुजर सकदा तो मुशरिक भी कदे जन्नत विच जदा अल्लाह खुद खलादा है कि इन्नहु मन युशरिक बिल्लाहि फकद हर्रमल्लाह, मैं अल्लाह करीम ने मुशरिक दे उत्ते जन्नत नूं के करार दिता है हराम करार कर दिता है, हराम हो गई है, कदे जन्नत जा सकदा नहीं है। वमावाहुन नार, अल्लाह करीम ने ओदा ठिकाना आग दे अंदर बनाया है। वमा लिज़्ज़ालिमीन मिन अंसार, ते अल्लाह करीम फरमांदा इन्हां ज़ालिमां दा दिन क़यामत दे कोई मददगार भी नहीं होना। एक नसारा हुण दूसरे नसारा आ गए, उन्हां अल्लाह करीम दे बारे क्या क्या लक़द कफ़र अल्लज़ीना, ए मेरा पैगंबर आख दिन काफिर लोग कालू इन्नल्लाह सालिसु सलासा, अल्लाह त्राए दे विचों एक अल्लाह क्या मतलब एक ईसा पैगंबर भी खुदा है, ओदी माँ भी खुदा है, ते त्रीजा अल्लाह भी सालिसो सलासा, यानी ये त्राए खुदा इन एक खुदा। पहले काफरा ता आख्या जो उका असलों खुदा है, वो पहली जी आयत में पढ़ी है उन्हें आख्या जो ईसा अलैहि सलाम इन्नल्लाह वल मसीह हो, असल दे अंदर खुदा कौन है ईसा है, मगर दो ही टोलियां उन्हें थोड़ा जिहा गुजारा चा कीता है। उन्हें आखे नहीं नहीं पुयो अल्लाह नू ख़त्म ना करो, अल्लाह नू रहन देव अपने मकाम दे उत्ते, बल्कि इंज चाको सालिसो सलासा, उन्हें त्राए दे विचों अल्लाह करीम भी नाल मौजूद है। मतलब के आई हज़रत ईसा पैगंबर भी खुदा है ते ओदी अम्मा भी खुदा है ते खुद अल्लाह
کریم بھی کیا ہے؟ خدا ہے۔ اس واسطے اللہ کریم فرماندا اے میرا پیغمبر کیڑے عذاب نو اے لوگ پائے گئے انہاں نو جداں حقیقت تورات دے اندر معلوم تھی گئی ہے، انجیل دے اندر بھی معلوم تھی گئی ہے، میرا پیغمبر للکار کے کھلوتا دے ان اللہ ربی و ربکم فاعبدو۔ او لوگو اگر عبادت کریا ہے تو ایک اللہ دی کریا ہے اور کہیں دی بھی نہ کریا ہے، اساں پیغمبر بھی انہاں دی کھلوتے کرنے آئے، اس واسطے تساں بھی کریا ہے تو عبادت ایک اللہ دی کریا ہے۔ اس واسطے اے میرا پیغمبر کیا ہیں؟ کافر ہیں۔ اس واسطے کیا ہو گئے؟ کافر ہو گئے۔ یعنی انہ کتاب قرآن دی بھی مننی کوئی نہیں، نہ تورات کو منیا نہ انہ انجیل کو۔ ہون آؤ تھوڑا جا میں مثال نال سمجھاواں، ایک وقت مختصر ہے جنہ قرآن کو بھی منیا تے اپنیاں کتاباں نو بھی منیا، اللہ انہاں دی تعریف پیا کردا ہے۔ اللہ پاک انہاں دی کیا کردا پیا؟ ہن تساں اساں چاہندے ہیں کہ ساڈے بھی انہاں لفظاں شمار ہوے کہ نہ ہوے۔ آؤ پھر سنو، دو شرطیں پہلے، دو شرطوں تو بعد اللہ ایک واقعہ بیان فرمائندا پیا۔ اللہ کریم فرماندا اے میرا پیغمبر وَلَوْ كَانُوا يُؤْمِنُونَ بِاللَّهِ وَالنَّبِيِّ وَمَا أُنزِلَ إِلَيْهِمْ مَتَّخَذُوهُمْ أَوْلِيَاءَ۔ اللہ پاک انہاں لوگاں نو خطاب پیا کریندا ہے کہ ایک تے کتاب کو مضبوطی نال پکڑیں دے، کتاب کو مسئلہ بڑا کام دے اگر تساں سمجھو تا، جے اگر کتاب کو مضبوطی نال پکڑ دے میرا پیغمبر، دوسرے نمبر دوتے اللہ فرماندا ہے انہاں یہودیاں کو اپنا دوست نہ بنیں دے، یہودیاں کو اپنا دوست نہ بنیں دے۔ اللہ پاک نے فرمایا متخذوہم اولیاء، اللہ کریم فرماندا ہے ایک تو میں اللہ دی ذات دے اوتے بھی ایمان کھینا وینا، جیڑا امی پیغمبر ان پڑھ پیغمبر جیڑا میں انہ دیر اپنا محمد الرسول اللہ بھیجیا ہے، جنہ دے اوتے الزام بہ کے لیندے آن جو لوگاں کو راتی بہ کے پڑھدا ہے تے صبح سویرے سانو اگوا کے سبق دیندا ہے۔ اس واسطے اللہ نے فرمایا امی او تو تواڈے اکھاں دے سامنے آن پڑھائی پڑھے ہویا کوئی نہیں، انہوں جیڑا کچھ پڑھایا تا میں اللہ آپ پڑھایا، کسے کولو پڑھیا کوئی نہیں، او دا معلم بھی میں آپ ہم، استاد بھی میں آپ ہم، جنہاں ساریاں گلاں میں پڑھاون والا بھی میں آپ ہاں۔ تو اس واسطے تھانوں کیا ضرورت ہے جو آدھے لوگوں کولو سکھ کے آندا ہے؟ تاں اللہ کریم دے قرآن نے فرمایا کہ او اگر او انہاں کافراں کو اپنا دوست نہ بنیں دے، یعنی یہودیاں کو بھی دوست نہ بنیں دے تے نصارہ کو بھی دوست نہ بنیں دے، اگوں اللہ کریم دا قرآن آدھے وَلَكِنَّ اکثر کثیرا منہم فاسقون، اکثریت انہاں دے وچوں فاسقین میرے پیغمبر۔ ہن اگلی آیت اندر ہن اللہ کریم ونڈ پیا کریندا ہے، اللہ کریم فرماندا ہے لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ۔ اللہ ایڈی سختی کیوں تائی کھڑے جو یہودیاں نال بھی رلن نہیں دیندا، نصارہ نال بھی نہیں رلن دیندا تے مشرکین مکہ نال بھی رلن نہیں دیندا۔ اللہ سائیاں آخر وجہ کیا ہے جو انہوں آدھیں یہودیاں کو بھی دوست نہ بناؤ، نصارہ کو بھی اپنا دوست نہ بناؤ تے مشرکین کو بھی اپنا دوست نہ بناؤ۔ اللہ دی وجہ بیان کریں دے، اللہ فرمان دے اللہ تجدن اشد الناس عداوۃ للذین، میرا پیغمبر مسلمانہ دے حق دے اندر سب تو زیادہ شدت رکھن والے یہودی ہیں۔ سب تو زیادہ شدت رکھن والے کون ہیں؟ یہودی ہیں۔ سب تو زیادہ مسلمانہ دی مخالفت کرن والے، مسلمانہ دے دشمن، مسلمانہ دی ہار آئی ہوئی اللہ پاک دی نعمت دے اگر دشمن ہیں تو صرف کون ہیں؟ یہودی ہیں۔ اس واسطے اللہ نے درجہ بندی کر دیتی ہے، سب تو وڈا یہودی ان دے بارے اللہ فرمایا اللہ تجدن اشد الناس، جڑے تواڈے اوتے مسلمانہ دے زیادہ مخالف ہیں، مسلمانہ دے زیادہ خلاف ہیں تو او کون ہیں؟ یہودی قسم دے لوگ ہیں۔ والگو فرمایا والذین اشرکو، تے دوجے نمبر دے اوتے کون ہیں؟ مشرک، یہودی تے دیکھو انہاں دا نام واتی اللہ یہودی رکھا ہے تے مشرکین مکہ نو مڈو اللہ کیا دا ہے؟ مشرک۔ چھڑا قریشی نے اس چاہ کیا یہ نہیں معلوم ہوتا این شعر کہائی انہوں دے ویچ جو اللہ مڈو لفظی نہ واسطے کے استعمال کیتا ہے؟ مشرک دا ہیں۔ اللہ کریم فرماندا ہے سب تو وڈے تو جنے تواڈے دشمن نو یہودی ہیں،
دوسرے نمبر اتے والذین اشرکو تے دوسرے نمبر اتے تواڈے وڈے دشمن کون ہیں؟ مشرک ہیں۔ پھر اگو اللہ کریم فرماندا ہے والا تجدن اقربہم مودۃ للذین آمنوا، سب تو زیادہ جڑے قریب ہیں اے میرا پیغمبر تو انہاں لوگاں نو اپنے زیادہ قریب پیسے، کنہاں لوگاں کو اللہ زیادہ قریب پیسہ اپنے محبت دے لحاظ نال، پیار دے لحاظ نال، جڑے تیرے نال زیادہ پیار کریں دن، جڑے تیرے نال زیادہ محبت رکھ دن، وہ کون ہیں؟ آکھے قالو انا نصارا، جڑے اپنے آپ کو آدن جو اساں کون ہیں؟ نصارا ہیں۔ تے نصارا سارے بھی نہیں، وہ بھی قرآن نے ونڈ کر دیتی ہے نصارا کیڑے نصارا ہیں۔ او کو گل سمجھے دے پہ ہو؟ اللہ پہ مسئلہ سمجھیں دے میرا پیغمبر یہودی بھی تیرے مخالف، مشرکین مکہ بھی تیرے تے نصارہ بھی تیرے مخالف، مگر انہاں دے وچوں کچھ ایسے نصارہ ہیں قالو انا نصارہ جڑے اپنے آپ نو آدن اساں کون ہیں؟ نصارہ ہیں، یعنی عیسیٰ پیغمبر دے منن والیاں نو کما حق انہاں کو نصارہ آکھا جاندا ہے۔ اس واسطے اللہ کریم نے فرمایا ذالک بان منہم، اس واسطے میرا پاک پیغمبر قسیسین و رہبان، انہاں دے وچوں جڑے عالمین تے درویش او تیرے نال زیادہ محبت رکھ دن تے مسلماناں نال بھی زیادہ۔ او کو گل سمجھ آندی پئی نے؟ دوستی انہاں نال لاویں، اس جماعت نال دوستی رکھیں کہ جس دے دل دے اندر قرآن دی عزت ہوئے، تیرے محمد الرسول اللہ دی سنت دی عزت ہوئے۔ جیڑی قوم تے جماعت تیرے پیغمبر دی بھی عزت نہیں کریں دی، تیرے قرآن دی بھی عزت نہیں کریں دی، یہ جائے حرامیہ نال دوستی لاون دا بھی کوئی فائدہ کوئی نہیں۔ اس واسطے اللہ فرمایا منہم قسیسین و رہبانا وانہم لا یستکبرون، انہاں دیاں دو صفتاں اللہ کریم نے بیان فرمایا۔ میرا پیغمبر و محبت رکھن والے کون؟ نصارہ ہیں، قسیسین جڑے انہاں وچوں عالمین، رہبان جڑے انہاں وچوں درویش ہیں، لا یستکبرون، انہاں وچ آکڑ کوئی نہیں، انہاں وچ وڈیائی کوئی نہیں، ان گردن مروڑ کے نہیں ٹر دے، غلط طریقے نال نہیں ٹر دے۔ اس واسطے عالم تا عالم ہو گیا، رہبان اس نو آکھیا جاندا ہے جڑے دنیا کو ترک کر کے جنگلاں دے اندر ون کے کلیاں چا پیندے آن، اتھاں کھلو کے ایک لت دے اتے ون کے اللہ دی عبادت کریندے آن۔ ہر طریقے نال اللہ دی عبادت کرن والے، دنیا نو چھوڑ کے ونجن والے، اللہ کریم نو راضی کرن والے۔ اس واسطے اللہ کریم فرماندا ہے میرا پیغمبر او تیرے نال زیادہ محبت رکھ دین تے تو بھی انہاں دے نال کے رکھی کر، محبت رکھی کر۔ توجہ ہے؟ ہن اصل گل کھولیے۔ اچھا او لوگ کون ہیں جس وقت اللہ دے پاک پیغمبر نے ابتداء نبوت دے اندر ہر چھوٹے بڑے انسانوں واض و نصیحت کی تیس، تو اس وقت مکے والے جتنے بھی لوگ ہیں اتنے جان دے دشمن بن گئے کہ مسلمانہ دا اتھا رہنا بڑا محال ہو گیا۔ آخرکار اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ فرما دیں کنا صحابہ کرام کو، عورتاں تے مرداں کو اللہ دے پیغمبر فرمایا تو سائتاں ہجرت کر ونجو، لگا ونجو حبشہ دے بادشاہ، میں سندا رہنا بڑا نیک دل انسان ہے، لگے ونجو اسے دی امان دے اندر ہجرت کر ونجو۔ والا کچھ لوگ ایسے آن جڑے ہجرت کر کے تے اتھائیں لگے گئے حبشہ بادشاہ دے کولو، اتھاں ون کے انہاں بڑی عزت اکرام کیتا انہاں مسلمانہ دا۔ جڑے ویلے مشرکین کو پتہ لگ دے جو مسلمان اتھاں پناہ پہ گھندن، انہاں انہاں پچھوں لگے گئے انہاں مسلمانہ دے حبشے دے بادشاہ نو آکھن لگے کہ نواں دین اپنائی ودن، امیاں نویں مسلمان ہوئے ودن، انہاں دا فلاں عقیدہ ہے تے فلاں عقیدہ ہے۔ تے اس وقت اس حبشہ دے بادشاہ اسما نے انہاں نو آکھیا حضرت جعفر بن طیار رضی اللہ تعالیٰ عنہ، اے حضرت محمد الرسول اللہ دا پترے رے، جڑے ویلے ایدی قیادت دے اندر قافلہ ویندا ہے، اتھاں ون کے جڑے ویلے حبشہ دا بادشاہ او نجاشی پوچھدا ہے یارو دسو جو تہاڈا کیا خیال ہے، تہاڈا نبی کس طریقے دا ہے، تہاڈی کتاب کس طریقے دی ہے؟ تو اس وقت
جدہ سورت مریم دی تلاوت اللہ دے اس پاک باز بندے نے شروع کی تھی تو اسے لئے اللہ کریم کے فرماتا ہے اذا سامعوا ما انزل الى الرسول کہ میرے پاک پیغمبر محمد الرسول اللہ ترا آیونم جس وقت تو قرآن پہ سن دے حبشہ دا بادشاہ تے ان دے نال جڑے بیٹھے آنو دے علماء تا اللہ کریم فرمایا افی تفیض من الدم انہاں دی اکھاں دے وچوں سلے میرا پیغمبر خون پہ جاری ہوندا آیا یعنی انہاں دی ایک اللہ نے شان بیان فرمائی انہاں دا ون کے بھڑکایا نا بادشاہ نو ایک تا انہاں ون کے آکھیا دیکھو بادشاہ سلامت تیری عدالت دے اندر جس وقت بھی حاضر ہوندے ن ساری پبلک رکوع دے اندر سجدے دے اندر آن دیئے مگر مسلمان جیڑا بھی آن دے انہیں صدہ ہو کے آن دے تیرے اگو نہیں آن دا کوئی نہیں اس بادشاہ نو زیادہ جلال دے ون واسطے ان دے دماغ نو زیادہ الٹا کرنے واسطے بڑیاں انہاں کوشاں کی تھیاں مگر جڑے ویلے اس حضرت نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابی نے قرآن پڑھ کے سنایا ہے اس قرآن دے بارے اللہ کریم فرماتا ہے اذا سامعوا ما انزل الی الرسول کہ میرے پاک پیغمبر جس وقت سن دیان اس بات نو جڑی میں اللہ نے تیرے ہوتے نازل کی تھی ترا آیونم اگر تو نہ کو دے تھا میرا پیغمبر تا تفیض من الدم تا انہاں دی اکھاں جڑیاں تا آنسو نال ابل دیاں پیان مما عرفو من الحق اس وجہ تو پیوں دیاں کیونکہ انہاں نو نویں سروں کے مل گیا حق مل گیا اس حق دی وجہ تو میرا پیغمبر انہاں دیاں کھاروں دیاں پیان یقولون ربنا آمنا وط اللہ کریم دے دربار دے اندر ایک دعا پہ کریں دیان آدن یقولون ربنا آمنا اے سارے رب اسا ایمان گھننا ہے ہکا سارے دل دی خیشی فاکتبنا ما شاہدین تے سارا جڑا نا ہے او محمد الرسول اللہ دی امت دے اندر لکھ دے فاکتبنا ما شاہدین سارا نا کتھا لکھ دے حضرت محمد الرسول اللہ دی امت وچ لکھ دے وقت دا بادشاہ بھی عالم بھی کول موجود ڈر تے اللہ دا خوف اتنا آیا انہاں دے دل و دماغ دے اندر جو آکھن لگے ربنا آمنا فاکتبنا ما شاہدین شاہدین دا لفظ تھا کیوں بولے آنے کیونکہ تمام امتاں دے ہوتے جے گواہ بڑھنی ہے دن قیامت تا امت محمد الرسول اللہ بڑھنی ہے تے امت محمد تاں بڑھنی ہے جو قرآن دے سر دے ہوتے بڑھنی ہے کس دے سر دے ہوتے بڑھنی ہے قرآن دے کیوں جو جڑے ویلے اللہ پاک نے محشر دا میدان لاؤنا ہے تو اس ٹائم حضرت نوح علیہ السلام دی قوم سے جو تیرے پیغمبر ساڑھے تک پیغام اپڑایا بولو شاباش ساڑھے تک تیرا پیغام کوئی نہیں اپڑایا اور امتہ بھی اسے طریقے نال مکرسل اپنے پیغمبر دے اتے الزام لے سل تو اسے لے اللہ کریم امت محمد الرسول اللہ کو لو پوچھی تو سندسو جو انہا احکام پہنچائے کہ نہ پہنچائے تو اسے لے امت محمد الرسول اللہ گواہی پہ دین دیو سی وَسَطَلِ تَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا اسے لے امت محمد الرسول اللہ نے گواہی دے بنیے کہ اے اللہ سانو تیری ذات دی قسم ہے تیرے پیغمبر نوح نے بھی پیغام پڑھایا ہے باقی جتنے بھی انبیاء ہیں انہاں سارے احکام پہنچائے تیری تبلیغ کی تھی میرے اللہ پاکا اسے لے اگلی امتاق سے انہاں نو تا پتہ کی میں لگا اے تا ہانوی کوئی نہ اے تا ہانوی کوئی نہ اس لئے سجی سیڈ تے یہ قرآن ہونا ہے اس آکھنا ہے اے واقعی کوئی نہ پر میں جو ہم اے تا کوئی نہ پر میں جو ہم ہر ایک حقیقت جڑی ہے کیونکہ جتنے بھی انبیاء دی صداقت دا پتہ لگا ہے تا قرآن دی وجہ تو پتہ لگا ہے اگر انبیاء دی نبوت دی امامت دا پتہ لگا ہے تا محمد دی وجہ تو لگا ہے اگر محمد الرسول اللہ نہ آندے قرآن نہ آندا نہ فرشتیاں دی حقیقت دا پتہ لگ سکدا ہے نہ انبیاء دی نبوت دی حقیقت دا پتہ لگ سکدا ہے اس واسطے قرآن آیا ہے تا کتاباں دا پتہ لگا ہے محمد جوان
قرآن آیا ہے تو پچھلے انبیاء دا بھی پتہ لگا ہے، اگر اے نہ ہوندا تا کہیں دا بھی ککھ بھی پتہ نہیں لگ سکدا۔ اس واسطے اللہ کریم نے ہور مقام دے اتے فرمایا میرا پیغمبر تیری عزت بھی بڑھنی ہے تا قرآن نال، جے اگر پبلک دا بھی کچھ بڑھنا ہی تا اسے قرآن نال، تا اللہ دا قرآن بار بار کیا دے حتیٰ تقیموا التوراۃ والانجیل، او اہل کتاب والے ہو، کتاب نو مضبوطی نال پکڑو، انجیل کو بھی مضبوطی نال پکڑو۔ تے اس قرآن پاک دے بارے فرمایا لستم علی شیء حتیٰ تقیموا القرآن، جے توڑی قرآن کو مضبوطی نال نہ پکڑے سو اللہ دی قسم نہ ایمان آ سکتا ہے نہ وہ دے مطابق دے عمل ہو سکتا ہے۔ ایمان تاں مل سی جدہ قرآن ہو سی، عمل بھی تاں او دے مطابق کرے سے جدہ علم ہونا ہے، جدہ بغیر علم دے کوئی نیکیاں کرے سے تو سوا ذلت دے نصیب کچھ بھی نہیں ہو سکتا۔ اللہ عمل دی توفیق دے انشاءاللہ اگلے جمعے شروع کرے۔